صحابی قرآن پڑھے تے اے حال ہے تے جے صحابی دا مصطفیٰ نبی قرآن پڑھے، آئے ہائے، جے نبی مصطفیٰ آپ قرآن پڑھن تے پھر عالم کی ہوندہ ہے۔ ایک قبیلہ ہے دوس، فرقان بھائی دوس قبیلہ، او دے وچ ایک بہت بڑا شاعر، بڑیاں بولیاں دا عالم، بڑیاں زبانہ دا ماہر، یار ابو جہل دا سی۔ مکے آیا تجارت دے سلسلے حج دے دن سن، ابو جہل کو لایا، نائے طفیل بن عمر دوسی، شاعر بھی بڑا عالم بھی ہے، بڑیاں مختلف ملکاں دیاں زباناں جاندا ہے تے بڑے بڑے او دے مناظرے سن، علم دے وچ لوکاں نوں نے مات دتی سی۔ پر اج جدوں مکے وچ آیا نا، ابو جہل نے انہوں بٹھا کے آکھیا یار تو میرا بڑا پرانا ہے، میرا ہم سفر ہیں، ہم مشن ہیں، ہم مکتب ہیں، لیکن طفیل اج نا ایتھے مکے دے وچ نا حج دے دن چل رہے ہیں، ایتھے نا ایک مسلمانہ دا نبی ہے جڑا مبعوث ہویا تے انہیں اپنی نبوت دا اعلان کیتا ہے تے اے طفیل ادھر بھی جانا ہے، اس پاسے بھی ٹر جانا ہے، اس پاسے بھی ٹر جانا ہے، اس پاسے بھی ٹر جانا ہے، پر ایس گلیے نہیں جانا۔ ابو جہل کہنے لگا طفیل ایس پاسے نہیں جانا تے بندے نو جتھوں ڈکیے او کردا ہے۔ طفیل بن عمر دوسی دے دل وچ خیال آیا ایس پاسے کی ہے؟ ابو جہل کہنے لگا ایتھے او نبی ہے جڑا ایک واری اونوں ویکھے او دا غلام ہو جاندا ہے، ایک باری جڑا انہوں ویکھے غلام ہو جاتا ہے، غلام ہو جاتا ہے۔ تے طفیل ایک تے ویکھنا نہیں، دوسرا اس پاسے نہیں جانا۔ طفیل کہنے لگا میں اپنے قبیلے دا سردار ہاں، تو اپنے قبیلے دا سردار ہے، یاری ایک تھاں تے رکھ، تے جب تک ہن میں انہوں ویکھنا نہیں میں سکون نال بہنا نہیں۔ ابو جہل کہنے لگا نا طفیل ایسا نہیں ہو سکتا، جی انہوں ویکھنا ہے تو پھر میری یاری نہیں رکھنی۔ طفیل کہنے لگا نا تینوں میرے تے مان نہیں، میں بڑے بڑے لوکاں نو علم دے وچ مات دتی ہے، بڑے بڑے علم والے میرے سامنے آ کے گھٹنے ٹیک جاندے نے، تے اگر اے دے کول علم ہویا تے کوئی نہیں گل میں گل کر لنگا، جے کوئی چنگی ہوئی تے لے لنگا، مندی ہوئی تے چھڑ دیاں گا۔ ابو جہل کہنے لگا نا تے جے ویکھنا ہی ہے نا تے پھر او دی آواز نہ سنی، چل ویکھ لویں پر او دی آواز نہ سنی۔ انہیں آکھا لے ہن کی جدو ویکھ لیا او دی آواز سننا ایدے وچ کیڑا راز ہے؟ انہیں آکھا نا جڑا او دی آواز بھی سن لے او بھی او دا ہی ہو جاندا ہے۔ ابو جہل کہنے لگا میں اس تو اگے تیری ہن کوئی گل نہیں تینوں منن دینی، ویکھ لویں لیکن جان لگیا نا کنے چ روح ضرور پا لے تاکہ اس مصطفیٰ دی آواز تو سنے نا۔ میں عرض کر رہا جدو صاحب قرآن پڑھے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام طفیل بن عمر دوسی اس گلیے ٹر پیا جڑی گلی سدھا حسنین دے نانے دے بازار ال جاندی ہے، کنا وچ روح لے کے ٹر پیا، انگلیاں بھی پا لیاں۔ ابو جہل نے وعدہ لیا آواز نہیں سننی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم حتیم کعبہ وچ تشریف فرما نے اپنے صحابہ نو بٹھا کے حج دے دناں دے اندر خطبہ ارشاد فرما رہے نے، واز فرما رہے نے۔ واز دے دوران ویکھو اج مولوی تقریر کردا ہے وچ اللہ دا قرآن پڑھدا ہے، نعت خان نعت پڑھدا ہے اللہ دا قرآن پڑھدا ہے، خطیب خطابت کردا ہے وچ اللہ دا قرآن پڑھدا ہے، نقیب نقابت کردا ہے اللہ دا قرآن پڑھدا ہے، قاری قرآن پڑھدا ہے اللہ دا قرآن تلاوت کردا ہے۔ حضور جان رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ نو باز فرما رہے نے، نالے اللہ دا قرآن پڑھ کے سنا رہے نے۔ جدوں طفیل بن عمر دوسی نیڑے آیا، حضور دے چہرہ ودھا دے نظر پہ گئی، اللہ اکبر کبیرہ ویندا ہی رہ گیا، ویندا ہی رہ گیا۔ چہرہ ویکھ کے آندا ہے مکھ چند بدر شاہ، یہ مکھ چند بدر شاہ،
متھے چمکے دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مشتاق اکھی ہیں مد بریاں سبحان اللہ سبحان اللہ جدوں چلدا چلدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ گیا حضور دا چہرہ ویکھیا توجہ نا حضور دا چہرہ ویکھیا آکھن لگا اپنے دل نو آکھن لگا خدا دی قسم ہے ابو جہل نے جھوٹ بولیا ہے انہیں آکھیا وہ بھی جادوگر ہے دوجیاں تے بھی جادو کر کے انہاں نو غلام بنا لیندا ہے تو طفیل بن مردوسی اپنے آپ نو آندا ہے جنہ خداواں نو مننا ہے انہاں خداواں دی قسم اٹھا کے میرا دل آندا ہے جدا چہرہ ایڈا سونا ہے یہ سونے چہرے والا نبی جھوٹا تے ہو ہی نہیں سکدا والضحى مکھڑا واللیل زلف والضحى مکھڑا واللیل زلف والضحى واللیل آج رات نو اتھے بہن دا مقصد یہ وے رب دے رسول دا ذکر ساڑیاں زباناں تے جاری ہو جائیے تے نالے اے آکھیے والضحى مکھڑا واللیل زلف والضحى مکھڑا لف والضحى مکھڑا واللیل والضحى مکھڑا ما زاغ دا کجلا پایا ہے ما زاغ دا پایا ما زاغ دا کجلا طفیل بن مردوسی بے کے آندہ ہے ساری دنیا اے ہو آندی ہے ساری دنیا اے ہو اسی بھی آنے ساری دنیا اے ہو آندی ہے واہ رب نے یار سجایا اے واہ رب نے طفیل بن مردوسی فرماندے نے میں حضور دا مکھڑا ویکھیا میں دل وچ خیال کیتا ویکھ تے لیا میں انگلیاں بھی کڈ کے آواز سن کے ویکھ لا فرماندے نے میں انگلیاں باہر کڈیاں نہیں انج لگا ہے کسے پھڑ کے ہتھاں نوں علیحدہ کیتے جڑا منگتا شاماں دے بوئے تے توڑ آ جائے خالی نہ جاوے اے ہو ہی نہیں سکتا کہ خالی لٹا دیں حضور اپنا واز فرما رہے ہیں حضور اپنا واز فرما رہے ہیں آقا اپنا واز فرما رہے ہیں طفیل بن مردوسی نے روح کڑیا حضور دی آواز سنی رب دا قرآن صاحب قرآن دی زبان چو سنیا رب دا قرآن والے نبی دی زبان چو سنیا جدوں صاحب قرآن نے تلاوت کیتی ہوئے گی یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا
جدوں حضور اپنی زبان پاک دے نال اللہ دا قرآن پڑھ دے ہون گے یاسین والقرآن الحکیم، جدوں حضور اپنی زبان اقدس مطہر منور دے نال قرآن پڑھ دے ہون گے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، جدوں رحمت والے آقا اے پڑھ دے ہون گے وما ارسلناک الا رحمت للعالمین، جدوں حضور دی زبان پاک چوں طفیل نے قرآن سنیا، جدوں طفیل نے اللہ دے محبوب دی زبان چوں قرآن سنیا تے آکھن تے مجبور ہو گئے رب دے حبیبا سارے جگ دیا ڈھولنا، رب دے حبیبا سارے جگ دیا ڈھولنا، رب دے حبیبا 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 سارے جگ دیا ڈھولنا، تیرے جیا میٹھا کسے نہیں بول، رب دے حبیبا سارے جگ دیا ڈھولنا، رب دے حبیبا سارے رب دے حبیبا سارے جگ دیا ڈھولنا، تیرے جیا میٹھا میٹھا کسے نہیں بولنا۔ ایتھے عارف کھڑی نے قلم اٹھایا، انہیں آکھیا ککھ سواد نہ مصری اندر تھے کھنڈا میں چکھ ڈٹھیاں، ککھ سواد نہ مصری اندر تے کھنڈا میں چکھ ڈٹھیاں، سارے جگ تو میرے آقا دیاں مٹھیاں بولیاں۔ اللہ جدوں حضور نے قرآن پڑھیا پیراں تھلوں زمین نکل گئی، علم دا ناز ٹوٹ گیا، علم دا غرور ٹوٹ گیا، کہن لگے نا نا اے اوہی سونا ہے، اے اوہی آقا ہے جنوں دامن پھڑ کے لے کے جاواں گا، جدے نال نسبت لے کے جاواں گا، جندا غلام ہو کے جاواں گا۔ حضور واز مکمل کیتا، حضور نے نگاہ رحمت فرمائی، طفیل بن عمر دوسی عد بن کے کھڑا ہے، طفیل سامنے کھڑا ہے، اکھاں وچ اتھر جاری نے، آقا دی بارگاہ وچ عرض کردے سونیا جویں انہاں نوں سینے نال لایا، جے مینوں وی کلمہ پڑھا کے لا لو، مینوں بھی حضور اپنا قرب عطا فرما دیو، حضور اپنے سینے دی خیرات عطا فرما دیو، حضور مینوں بھی غلام بنا لو۔ آقا نے کلمہ پڑھایا، جنوں بابا فرید نے کلمہ پڑھایا ہے او بھی خوش نصیب، جنوں داتا پیا کلمہ پڑھاوے ہے او بھی مقدراں والا، جنوں خواجہ صاحب کلمہ پڑھان او بھی ناز والا، جنوں غوث پاک کلمہ پڑھان او بھی بڑیاں برکتاں شاناں والا۔ پر یارو جنوں کلمہ بھی کلمے والے آقا آپ پڑھا دے وے،
اس طفیل بن عمر دوسی دی عظمت نو سلام آکھیے۔ جدوں حضور دی بارگاہ وچ کلمہ پڑھ لیا، غلامی وچ آ گئے، عرض کردے نے حضور اجازت دیو واپس جانا چاہنا۔ آقا نے فرمایا ٹھیک ہے جا۔ ٹرے پھر واپس آئے، حضور ایک گل ہور۔ آقا فرمایا کیڑی؟ حضور جدوں میں اپنے قبیلے وچ جاواں گا، اپنے قبیلے والیاں نوں دساں گا میں نبی مصطفیٰ دا کلمہ پڑھ کے آیا، حضور اونا میرے کولوں کوئی ثبوت منگنا ہے، مینوں کچھ ایسی خیرات عطا کر دیو میں اپنے قبیلے والیاں نوں وکھا دیواں۔ حضور اگے تواڈیاں گلاں سندا رہیا، لیکن اج تواڈا کلمہ پڑھ لیا حضور، سارے کام چھڈ کے تواڈی امت نوں ودھان دی کوشش کراں گا، تواڈے ول لوکاں نوں لے کے آواں گا۔ یار گل بھی سنن دے، مکمل کرن لگا۔ حضور مینوں کچھ خیرات عطا فرما دیو، توجہ ہے نا، کچھ عطا فرما دیو۔ آقا نے اپنا دستے مبارک جس ہاتھ دیاں قسماں قرآن وچ اللہ اٹھائیاں، جندے ہاتھ نو اللہ اپنا ہاتھ آکھے، ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، دی شان والا دستے اقدس طفیل بن عمر دی پیشانی تے نبی نے لایا۔ انج کر کے حضور اپنے غلام طفیل دے متھے تے دستے پاک لایا، ہاتھ پیشاں کیتا، نور دی لاٹ نکلن لگ پئی، نور دی لاٹ نکلن لگ پئی۔ آقا نے فرمایا جا جا، تیرے قبیلے والے پوچھن گے کدا غلام ہے، انہوں دسی جندہ ہاتھ لگے تے غلام دے پیشانی وچوں نور نکل آوندا ہے، او سونا نور علی نور ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تو پھیل جاؤ، اپنے قبیلے وچ جا کے تبلیغ فرماؤ۔ حضرت طفیل جان لگیاں عرض کردے نے ماں زاغ دے کانجل والے آ میرے کو ایک چھڑیے آ سوٹیے، حضور ہنیرا راہ وچ ہو جائے گا، میری سوٹی بھی روشن فرما دیو۔ آقا نے معجزے پاک دا اظہار کیتا۔ آقا نے حضرت طفیل بن عمر دوسی دی لاٹھی نو بھی نورانیت عطا فرمائی، سوٹی نو ٹارچ بنا کے دیتا، سوٹی ٹارچ بن گئی، لائٹ نکلن لگ پئی، روشنی نکلن لگ پئی۔ آقا نے فرمایا طفیل جتھوں جتھوں لنگدا جاویں گا دنیا آندی جائے گی، اے نور نبوت دی نشانی لگی آندی ہے۔ اے او غلام ہے جڑا کلمہ پڑھ کے آیا ہے، جنہ صحابہ قرآن پڑھیا انہاں نوں بھی تاثیر ملی، جنہ نبی دے کولوں قرآن دی قرات سنی، اگر کچھ نہیں پلے ہے تے کلمے دی دولت تو مالا مال ہوئے۔ قرآن اللہ دی بارگاہ وچ قیامت والے دن شکایت کرے گا، اے اللہ تیرے بندے نے مینوں چھڈی رکھیا ہے، ایدے مقدراں تے مٹی پئی، ایدے مقدراں نصیبہ تے کٹا پیا، اس وجہ تو پیا کہ یا اللہ میں ایدے گھر الماری دے وچ پیا رہا تے میرے تے کٹا پیا رہا۔ قرآن اللہ دی بارگاہ وچ شکایت کرے گا، اے اللہ تیرے بندیاں نے مینوں چھڈ دیتا سی، اج قرآن نو سینے نہ لاؤ، اج دی رات عہد کرو۔ اس قرآن نے بڑیاں بڑیاں لوکاں نو عظیم بنایا، اس قرآن نے بڑی بڑی دنیا نو شاناں دتیاں، تے اج بھی کسے نو جو کچھ بھی چاہیدا یا رب دے قرآن تو ملے گا یا مصطفیٰ جان رحمت علیہ السلام دے جمال تو ملے گا۔